عین حسین دے نوکر ہے سدا راہبر ہے صدیق اکبر اسا ذوالنورین دے نوکر ہے اسا حیدر پیر علی مولا شاہ مشرقین دے نوکر ہے سدا موج عقیدہ کانا نہیں اسا پاک حسنین دے نوکر ہے سدا موج عقیدہ کانا نہیں اسا پاک حسنین دے نوکر ہے بعض وقت دیکھ رہی سرکار دی بارگاہ جولائی درود دا نظرانہ پیش کرو میں مرد کلندر دے کلام دے نال شروعات کرا اللہ مقیدر صاحب دے کلام دے گروہ شعر سماعت فرماؤ اگر دل ٹھرک ہوئے تو ضرور بولے سو سبحان اللہ دلڑی نہ ہمت اوکے سفر میں ہو دے دلڑی نہ ہمت ہار گئے اوکھے سفر میں ہو دے نیڑے ڈسی دنہن پرے پھرہو نگر میں ہو دے دلڑی نہ ہمت ہار گئے دلڑی نہ ہمت ہار گئے اوکھے سفر میں ہو دے نیڑے ڈسی دنہن پرے پھرہو نگر میں ہو دے نیڑے ڈسید نہن پرے پھرہو نگر میں ہو دے دلڑی نہ ہمت ہار گئے مر ارمان وچے منکر نہ مر ارمان وچے سونے دے گھر تو سب بولو یا نہ بولو میں اپنی موجے جی پڑھ جانا میرے رب کے رسول جان دینا منکر نہ مر ارمان وچے سونے دے گھر میں ہو دے سونے دے گھر میں ہو دے دلڑی نہ ہمت ہار گئے نہ نور بشر دے تو چھڑے کرے نہ گال بشر دے نور دیے دے توڑتا جو اکلا دے تو دور دیے نام
بشر ایویں ہو دے دلڑی نہ ہمت ہار بے اوکھے سفر ایویں ہو دے میرے دسی دے نہن پرے گروہ نگر ایویں ہو دے دلڑی نہ ہمت ہار بے جڑے تے بیٹے جن دی سیاحت ٹھیک ہے ہاتھ بلند کر کے سبحان اللہ آج کل نہ کر تر پوتے لگے متو موت ماری ہے فانی جگے چیر لگیوں گیوں لے کے لگے چیر لگیوں گیوں لے کے لگے وقت دی آہر ایویں ہو دے دلڑی نہ ہمت ہار بے اوکھے سفر